من گھڑت باتاں بھی ہون، جنوں روایت کرنے والے انسان ہون، جنوں بیان کرنے والے بھول بھی جاندے ہون، جنوں بیان کرنے والے غلطی بھی لگ جاندی ہوئے، جنوں بیان کرنے والے پلیکھے بھی لگ جاندے ہون، جنوں بیان کرنے والے جناب پتہ نہیں کیڑے کیڑے حالات دے اندر زندگی بسر کرتے نے، ایک پاسے قرآن ہوئے جدی اندر شک و شبہ کوئی نہیں، ایک پاسے آمنہ دے لال دا فرمان ہوئے یعنی اللہ دی طرفوں وہی میرے پیغمبر تے اتر دیئے، ایک دوویں چیزاں ایک پاسے ہون، ایک پاسے تاریخ ہوئے۔ مینوں دسو کوئی مسلمان اے مننو تیار ہے کہ اے تاریخ قرآن تے حدیث دا مقابلہ کر سکتی ہے؟ بولو جی کر سکتی ہے؟ نہیں کر سکتی۔ اور جیڑا انسان تاریخ نو قرآن تے حدیث تو ترجیح دیندا ہے اور آندا جی ٹھیک ہے قرآن دیاں آیتاں ہیں لکھی ہے، فلاں مورخ نے لکھی ہے، اور میرا عقیدہ سن، میں اس تاریخ نو تاریخ نہیں مندا جیڑی صحابہ دی توہین کرے، صحابہ تے تنقید کرے۔ اسیوں نو تاریخ بولو من دے، او کوڑا کرکٹ ہے، بولو کی ہے کوڑا؟ اوے او گندگی دا ٹھیر ہے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی سیدنا امیر معاویہ دی توہین کرے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی حضرت عمر دی توہین کرے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی حضرت عثمان دی توہین کرے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی سیدنا ابو بکر دی توہین کرے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی حضرت مغیرہ ابن شعبہ دی توہین کرے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی حضرت عمر بن عاص دی توہین کرے، اسی اس تاریخ نو نہیں مندے جیڑی حضرت ابو موسیٰ اشعری دی توہین کرے، اور اسی اس تاریخ نو نہیں مندے جدے وچوں صحابہ تے تنقید تے انہاں دی تنقید دا دروازہ کھلدا ہے، اسی اس تاریخ نو نہیں مندے، اسی اس مورخ دی بات نو قبول نہیں کردے، اسی مننا گے رب دے قرآن نو مننا گے، محمد الرسول اللہ دے فرمان نو مننا گے صلی اللہ علیہ وسلم۔ تے آؤ میں دساں قرآن دے اندر میرے رب نے اپنے اس جماعت دا، اپنے نبی دے صحابہ دا تذکرہ کیویں کر کے فرمایا ہے۔ آج جیڑیاں آیتاں میں تواڈے سامنے رکھن لگا، اے ساریاں میرے رب نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے نازل فرمائیاں نے۔ آج سنیا جے رب دا قرآن کیویں کر کے اپنے نبی دے صحابہ دے تذکرے کردا ہے۔ اللہ دے قرآن دا 11واں پارا جے تے رب دا قرآن انہاں نو بشارتاں دے رہے ہیں، انہاں دیاں عزتاں بیان کر رہے ہیں، انہاں دے رتبے، انہاں دے مقام رب بیان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ ایک 11واں پارہ سورہ توبہ ہے۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار، سبقت لے جان والے، پہلے اگے بڑھ جان والے، من المہاجرین والانصار، جڑے مہاجرین وچوں نے تے جڑے انصار وچوں نے، جڑے مکیوں ہجرت کر کے آئے اور دیگر علاقیاں تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر پہنچے، او مہاجرین تے او انصار مدینہ، جنہ انہاں مہاجران نو اپنے گھراں دے اندر جگہ دتیاں، جنہ انہاں مہاجران نو اپنے کاروبار وچ شریک کیتا، جنہ انہاں مہاجران دے شادیاں کیتیاں، انہاں دے نکاح کیتے، جنہ انہاں مہاجران نو اپنے مدینے دے اندر یسرب دے اندر جگہ دیتی۔ فرمایا اے مہاجرین تے انصار جڑے اگے ود جان والے اور اگے قادے
وچ ود جان والے، ایمان وچ سبقت لے جان والے، اسلام وچ سبقت لے جان والے، میرے پیغمبر دی محبت وچ سبقت لے جان والے، اللہ دے نبی دی تابعداری وچ سبقت لے جان والے، اللہ دے نبی دے اوپر جانا قربان کرن وچ سبقت لے جان والے، میرے پیغمبر دے مال نچھاور کرن وچ سبقت لے جان والے، اے سبقت لے جان والے مہاجرین تے انصار تے جڑے انہاں دے پیچھے لگن والے، انہاں دی راہ دے اوپر چلن والے، انہاں تو بعد آن والے، اللہ انہاں ساریاں دا مقام کیے، انہاں دا مرتبہ کیے، فرمایا مقام سن لو، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے تو ذرا بڑا دھیان نال قرآن نو سمجھیا جے، ساڈے اسلاف ساڈے علماء دستے ہوندے سن قوم دی گمراہی دا سبب ہے انہاں رب دے قرآن نو سمجھنا چھڑ دیتا ہے، آ قرآن نو سمجھو تے ساریاں گمراہیاں ختم ہو جاندیاں نے۔ اب دیکھو نا اللہ نے ایتھے ضمیراں جمع دیاں استعمال کیتیاں نے، رضی اللہ عنہم، واحد دا سیغہ استعمال نہیں کیتا، تثنیہ دا سیغہ استعمال نہیں کیتا، جمع دی ضمیر استعمال کیتی ہے، اور جمع اے تین تو لے کے لا تعداد بے شمار اے تعداد تک جمع دا سیغہ استعمال ہوندہ ہے۔ اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم، اللہ اینا ساریاں تے راضی ہو گیا، کنا ساریاں تے جنہ دا پیچھے رب نے تذکرہ فرمایا ہے، اللہ سارے مہاجرین تے راضی ہو گیا، اللہ سارے انصار تے راضی ہو گیا، اللہ اپنے نبی دے سارے صحابہ تے راضی ہو گیا، ورضوا عنہ، اے سارے مہاجرین تے انصار اپنے رب تے راضی ہو گئے۔ اللہ کہندا میں انہاں تے کی ہو گیا، سارے بولو کی ہو گیا، اللہ کہندا میں راضی ہو گیا، کدے میں چاہندا ہے اپنے قرآن میں چاہندا ہے، اپنے کلام میں چاہندا ہے، تے قرآن اگر بدلنا سی تے رب نہیں بدلنا سی نا، اللہ تو بعد کوئی قرآن نو بولو بدل سکدا، حتیٰ کہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اللہ دے قرآن نو بدل سکدے نہیں بدل سکدے، بلکہ رب نے قرآن چاکھی ہے ما ننسخ من آیت او ننسیہا، فرمایا جیڑیاں آیتاں اگر تانوں اسی بھلانے ہاں یا منسوخ کرنے ہاں تے اسی کرنے ہاں، قرآن دیاں آیتاں اسی منسوخ کرنے ہاں، اسی انہاں نو بھلانے ہاں، پتہ لگا رب تو علاوہ قرآن نو بدل کوئی نہیں سکدا، رب تو علاوہ قرآن دی کسی آیت نو منسوخ کر کوئی نہیں سکدا، اللہ تو علاوہ قرآن دی کسی بات نو کوئی بھلا نہیں سکدا، تے جے رب نے انہاں دے بعد والے معاملات دی وجہ تو انہاں نو اپنی رضا تو خارج کرنا ہوندا، اللہ اپنے نبی دی زندگی دی اندر اپنے نبی نو کہہ دیندا کہ میں ہون راضی ہاں بعد وچ راضی نہیں، میں ہون خوش ہاں بعد وچ انہاں دے خوش نہیں، پر اللہ نے اس قرآن دی اندر جیڑا قرآن قیامت تک رہنا سی اس قرآن میں رب نے فرما دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، اے قرآن قیامت تک رہنا ہے، اے دی اندر بیان ہون والیاں باتاں قیامت تک رہنیاں نے، اے دا مطلب کی ہے رضی اللہ عنہم، اللہ قیامت تک انہاں تے راضی ہے، ورضوا عنہ تے اے سارے قیامت تک اپنے رب تے راضی میں۔ اے چند دنہ دی بات نہیں، چند مہینے دی بات نہیں، چند سالہ دی بات نہیں، بلکہ ہمیشہ واسطے میرے رب نے اعلان فرما دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اگے رب نے کی دسی ہے، فرمایا میں راضی بھی ہو گیا تے انہاں نو دینا کی ہے اعد لهم جنات تجری تحتها الانہار، اللہ نے انہاں واسطے جنتاں تیار کیتیاں نے جنہاں دے تھلے نہراں چلدیاں نے، خالدین فیہا ابدا، اے میرے نبی دے مہاجر صحابہ، اے میرے نبی دے انصار صحابہ، انہاں جنتاں دے اندر ہمیشہ ہمیش رہن گے۔ رب آندا اے بولو کی رہن گے جنتاں دے اندر ہمیشہ ہمیش رہن گے، ہن رب آندا اے جنتاں جو ہمیشہ ہمیش رہن گے تے
تے اج دا کوئی بدبخت آکھے اے جیڑی جنت امیر معاویہ نے جانا ہے میں اس جنت نہیں جانا، پھر اسی تے کماں گے اور جس جنت امیر معاویہ جانا ہے بدبختہ تینوں اوتھے وڑن بھی کسے دینا نہیں وڑن دینا۔ امیر معاویہ رضی اللہ عنہ اس جنت جان گے جدے وچ آمنہ دے لال جان گے جدا دروازہ میرے نبی کھلان گے، اور امیر معاویہ نو گالا کڈن والا انہاں دا دشمن انہاں دے اوتے تبرہ کرن والا انہاں نو مندا بولن والا رب دی اس جنت دے داخل ہو سکے گا نہیں داخل ہو سکے گا، کیونکہ نبی دے صحابہ خالدین فیہا ابدا اس جنت دے ہمیشہ ہمیشہ رہیں گے۔ اگے رب نے فرمایا ذالک الفوز العظیم، اے بڑی کامیابی ہے۔ کی مطلب میرے نبی دے سارے صحابہ کامیاب ہو چکے ہیں۔ رب اعلان کرتا میرے نبی دے سارے یار کی ہو چکے ہیں کامیاب ہو چکے ہیں۔ اور آؤ میں دساں قرآن کی میں میرے نبی دے صحابہ دیاں گلاں کردا ہے۔ اللہ فرماندے نے اے ہوئی پارا جے سورۃ توبہ 11واں پارا اے تو چند آیتاں اگے ایک مقام میں سنا لگا۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ اپنے نبی دے صحابہ دا تذکرہ کر دیا فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، اللہ نے مومناں نال تجارت کی تھی ہے، رب نے مومناں نال سودا کیتا ہے۔ اچھا مینوں دسو میں تواڈے کول گل پوچھن لگا توجہ نال مینوں جواب دینا جے، جدوں اے آیتاں اتر رہیاں سن اودوں مومن کون سن؟ دسو جی۔ جدو اے آیتاں اتر رہیاں سن ادو پوری دنیا دی اندر یا عیسائی موجود سن یا یہودی موجود سن یا مجوسی موجود سن یا مشرکین موجود سن یا پھر میرے نبی دے صحابہ موجود سن۔ ہن مینوں دسو یہودیاں نو مومن کیا جا سکدا ہے؟ عیسائیاں نو مومن کیا جا سکدا ہے؟ مجوسیاں نو مومن کیا جا سکدا ہے؟ مشرکین مکہ نو مومن کیا جا سکدا ہے؟ پھر رب نے جدو آکھیا کہ رب نے مومناں نال سودا کر لیا تے مومن کنہاں نو آکھیا؟ اچھی بولو کنہاں نو آکھیا؟ تے جیڑا اج صحابہ نو مومن نہیں مندا، ایتھے اللہ نے ایک مومن دی گل کیتی ہے، دو مومناں دی گل کیتی ہے؟ نہیں، جمع دا صیغہ استعمال کیتا ہے۔ ان المؤمنین، میں کہنا اگر بندہ قرآن دھیان نال پڑھ لوے تے اللہ دی قسم کسے صحابی دی توہین کر سکدا نہیں کر سکدا۔ اور صحابہ قرآنی شخصیات نے، صحابہ اللہ دی جماعت نے۔ اللہ اللہ یعنی ان اللہ اشترى ان اللہ اشترى عن المؤمنین، اللہ نے تجارت کی تھی مومناں نال۔ اللہ یہ جدو تو آیتاں اتاریاں سن وہ تو مومن ہے کون سن؟ یا میرے نبی سن یا میرے نبی دے صحابہ یا میرے نبی دے یار، مہاجر صحابہ،
انصار صحابہ میرے پیغمبر دے چھوٹی عمر دے صحابہ میرے نبی دے وڈی عمر دے صحابہ میرے پیغمبر دے بڑھے بڑھے صحابہ میرے نبی دے ابو بکر صحابی میرے نبی دے عمر فاروق صحابی میرے نبی دے عثمان غنی صحابی میرے نبی دے علی المرتضی صحابی میرے پیغمبر دے ابو ہریرہ صحابی میرے پیغمبر دے امیر معاویہ صحابی میرے نبی دے مغیرہ ابن شعبہ صحابی میرے نبی دے ابو موسیٰ اشعری صحابی میرے نبی دے حضرت عباس صحابی میرے پیغمبر علیہ السلام دے حسن و حسین صحابی میرے نبی دے عبداللہ ابن عمر صحابی میرے پیغمبر دے عبداللہ ابن عمر صحابی میرے نبی دے عبداللہ ابن مسعود صحابی میرے پیغمبر دے عبداللہ ابن عباس صحابی میرے پیغمبر علیہ السلام دے بدری صحابی احد والے صحابی میرے پیغمبر دے خندق والے صحابی میرے پیغمبر دے تبوک والے صحابی میرے نبی دے حدیبیہ والے صحابی میرے نبی دے مکے دے صحابی میرے نبی دے مدینے دے صحابی میرے نبی دے طائف دے صحابی میرے پیغمبر دے یمن جو آن والے صحابی شام جو آن والے صحابی کوفے جو آن والے صحابی بصرے بھی جو آن والے صحابی میرے پیغمبر دے سارے صحابہ اللہ نا سارے دے بارے اعلان فرما رہے ہیں ان اللہ اشترى عن المؤمنین اللہ نے اینا مومنہ نل سودا کر لیا ہے اللہ قادہ سودا کی تھی فرمایا انفسہم واموالہم بین لہم الجنہ میں آخیا تسی اپنے مال تے جانا مینو دے دیو بدلے چ میں توانو اپنی جنت عطا فرما دے مانگا بدر وچ میرے نبی دے یاراں اپنا مال تے جانا دیتیاں کہ نہ دیتیاں 14 صحابہ میں اپنی آنکھاں نال تازہ پڑھ کے آیا 14 صحابہ دی تختی لگی ہے بدر دے میدان وچ اور بدر دے قبرستان دے اندر اج بھی انہاں 14 صحابہ دیاں قبراں موجود نے جنہاں اپنی جاناں اللہ دے دین دی خاطر رب دی توحید دی خاطر بدر دے میدان دے اندر قربان کیتیاں اور اج تے اے تیر کر کے لوکی گلاں کردے نے نا میرے نبی دے صحابہ تے گز لمبیاں زباناں کھول دے نے اے میں کہنا اللہ تو انو سارے نو لے جائے تے رب تو انو موقع دے وے مدینے جو نکلی ہے تے 1.5 گھنٹہ 120 دی سپیڈ تے 100 دی سپیڈ تے گڈی چلے تے پھر بدر دے میدان وچ پہنچیا جاندا ہے اور گرمی اتنی شدت تھی ہے کہ اسی ایشیاں والی گڈی دے اندر بیٹھ کے بار بار پانی پی کے 1.5 گھنٹے دا سفر کر کے تقریباً 150 کلومیٹر سفر کر کے اسی مدینے تو بدر پہنچے تے میں حیران ہویا اللہ تیرا نبی دے تیرے نبی دے پروانے اینا راما تے پیدل ٹر کے بدر وچ پہنچے شدت دی گرمی اور پتا جے بدر دا مارکا کیڑے مہینے جو ہویا سی اور بڑے تاریخ دان تسی بنے پھر دے ہو کیڑے مہینے جو ہویا سی بولو بس رمضان دا مہینہ کیڑا ذرا سارے بولو یاد رہے گا انہیں انشاءاللہ کیڑا مہینہ تے صحابہ نے روزے کہ بے روز سن روزے رکھے سن پانی نہیں پیندے کھانا نہیں کھاندے شدت دی گرمی صحرا دی تپش تے پیدل جا رہے نے میرے پیغمبر دے نال اللہ دی توحید دے غلبے واسطے کافراں نال لڑن واسطے جا رہے نے بھئی اج تو انہاں دے متعلق زبان کھولنا اج تو تاریخ دا سہارا لے کے انہاں نو مندا بولنا اللہ اللہ ایویں نہیں میرے رب نے اعلان فرمائے رضی اللہ عنہم ورضوا عنہ جیڑا کردار میرے نبی دے صحابہ نے پیش کر چھڑے ہے دنیا دی کوئی مائی دا لال او تو بعد اوہ جا کردار پیش کر سکدا
ایویں نہیں رب نے انہاں نوں آکھیا اولئک حزب اللہ، اے میری جماعت نے. روزے دی حالت ہے، سخت گرمی ہے اور اتنا لمبا سفر ہے، پیدل صحابہ جا رہے ہیں، بدر دے میدان وچ پہنچے. پھر میرے رب نے اس لیے اعلان کیتا سی نا، لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. اللہ فرماندے نے اے مسلمانوں اس وقت نو یاد کرو جدوں اللہ نے تہاڈی مدد فرمائی بدر دے میدان دے اندر. وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اور تسی تھوڑے جیسو، کنے کو سو 300 اللہ نے تہاڈی مدد فرمائی. تے مدد کیویں میرے رب نے کی تھی؟ اَيُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ منزلين بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم ب5,000 من الملائكة مسومين. فرمایا اس وقت نو یاد کرو جدو تسی بدر وچ پہنچے سو اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے خیمے دے اندر تشریف فرمانے. تے پتا جے جتھے میرے نبی دا خیمہ لگا سی اوتھے آج ایک مسجد بنی ہے، اس مسجد دا نام مسجد عریش ہے. اس مسجد والی جگہ پہ میرے نبی دا خیمہ لگایا گیا، بدر دے کنارے تے، میدان دے کنارے تے. تے میرے پیغمبر علیہ السلام اللہ دے سامنے دعاواں پہ فرماندے نے، اللہ اے مٹھی بھر جماعت لے کے اج میں آ گیا ماں، اللہ اج اے اگر مارے گئے ربا دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہو رہنا. میرے پیغمبر آہو زاری کر رہے نے، گریا میرے رب دے سامنے کر رہے نے، دعاواں کر رہے نے، میرے نبی رو رہے نے. تے میرے پیغمبر دیاں دعاواں کر دیاں چادر آپ دے کندیاں تو تھلے ڈگ پیندی ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے چادر چک دے نے میرے نبی دے کندیاں تے رکھ دے نے اور مانتے نے سونے بس کرو، مینوں یقین ہو گیا اللہ تہاڈی مدد ضرور فرمائے گا. تے بالکل بدر دے سامنے ایک پہاڑ ہے، انہوں جبل الملائکہ کیا جاندا ہے. اس پہاڑ اتے میرے رب نے 5,000 فرشتہ نازل فرما دیتا. اج بھی وہ پہاڑ موجود ہے، دیکھ رب تو لے جائے جا کے دیکھ آ گیا. 5,000 فرشتہ اللہ نے بدر دے میدان میرے نبی دے صحابہ دی مدد واسطے اتار دیتا. اور مینوں دسو فرشتے بے ایماناں دی مدد واسطے اوندے نے؟ او اچھی بولو. فرشتے فاسقاں دی مدد واسطے اوندے نے اور فرشتے فاجراں دی مدد واسطے اوندے نے. فرشتے میرے نبی دے دشمناں دی مدد واسطے اوندے نے. اللہ فرماتے ہیں 5,000 فرشتہ اتار کے میں 313 بدریاں دی مدد فرمائی. پتہ لگا سارے بدری کون سن؟ مومن. سارے کون سن؟ یہ اللہ دی جماعت سی. رب اپنی جماعت دی مدد آسمان تو نازل فرما رہے. پہلا 1,000 فرشتہ اتاریا، فرمایا سونے 1,000 فرشتہ آ گیا. پھر اللہ نے 2,000 اور اتاریا، سونیا 3,000 ہو گیا. پھر اللہ نے اور فرشتے اتارے، سونیا میں 5,000 پورا کر چھڑے جیڑے تہاڈی مدد واسطے آ گئے. وہ مدد کافراں دی ہوئی سی، فاسقاں دی ہوئی سی، فاجراں دی ہوئی سی. اور ظالمان صحابہ دے ایمان دے تنقید کر لگیا، شرم نہیں آتی؟ تو قرآن کا انکار کر رہے ہیں. کون میرے نبی دے صحابہ؟ اللہ انہاں دے بارے اعلان کر دے میں انہاں نے تجارت کی تھی، سودا کیتا. کی سودا کیتا؟
انفسہم و اموالہم، تسی اپنی جانا دے دیو، تسی اپنے مال مینوں دے دیو، اللہ تو کی دے گا؟ فرمایا بین لہم الجنہ، میں بدلے چ تانوں اپنی جنت دا وارث بنا دیاں گا۔ اور میرے نبی دے سارے صحابہ مال لٹان والے، جانا لٹان والے، کوئی بدر وچ مال تے جانا لٹا رہے ہے، کوئی احد وچ مال تے جانا لٹا رہے ہے، کوئی خندق وچ مال تے جانا لٹا رہے ہے، کوئی خیبر وچ مال تے جانا لٹا رہے ہے، کوئی حدیبیہ وچ مال تے جانا نچھاور کر رہے ہے، کوئی تبوک وچ مال تے جانا نچھاور کر رہے ہے۔ اور میرا رب آندا ہے بدلے چ میں انہاں نوں جنت دے چھڑی ہے۔ رب آندا ہے اے سارے جنتی نے، سارے بولو ہن رب جنہاں نوں جنتی کہہ چھڑے دنیا دی کوئی طاقت انہاں نوں جنت چوں کڈ سکدی؟ جیڑا انہاں دے متعلق تنقیص کرے گا، تنقید کرے گا، انہاں دے ایمان تے شک کرے گا، انشاءاللہ رب دی جہنم دا ایندھن بن جائے گا۔ کئی بدبخت پتہ کی آندے نے؟ آندے نے جی بڑا تسی سیابہ کرتے ہو، انہاں نوں کیڑی شے لگی سی، وہ بھی تے عام انسان ہی سن، وہ بھی تے ساڈے ورگے انسان ہی سن، انہاں دی کادی فضیلت ہے؟ اللہ اللہ، میں کیا انہاں دی فضیلت اگر ویکھنی ہے تے قرآن وچوں ویکھ، اللہ قرآن وچ انہاں دی فضیلت کی بیان کردا ہے؟ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون، وہ اللہ دی راہ جہاد کرتے ہیں، کافرانو قتل کرتے ہیں تے اپنا آپ قربان کرتے ہیں۔ کیوں جی تسی اج میرے پیغمبر دے حکم تے اپنی خواہش قربان کرنے تیار؟ معاف رکھنا، غصہ نہ کر بھی لوگے تے کوئی گل نہیں، جے سچی گل تے غصہ لگے تے لگنا چاہیے۔ جیڑے آج تک میرے نبی دی حدیث پیچھے اپنی داڑھی معاف نہیں کر سکے، جیڑے میرے نبی دے فرمان پیچھے اپنی داڑھی منانی آج تک نہیں چھڑ سکے، یہ میرے نبی دے صحابہ تے تنقید کرتے ہیں جنہ نبی دے اشارے دے جانا قربان کر چھڑیا۔ تو آج تک میرے نبی دے فرمان پیچھے اپنی داڑھی کٹنی دے منانی نہیں چھڑ سکیا، تے زبان ہونا دے کھولنے جنہ تن من تن سارا کچھ میرے نبی دے حکم تے قربان کر چھڑیا، اور لڑتے نے، مارتے نے تے مرتے نے۔ اے جے حزب اللہ، اے جے جنہاں نوں رب نے آکھیا رضی اللہ عنہم ورضوا، کون میرے نبی دے صحابہ؟ آؤ قرآن دی اگلی اے سناواں، اللہ نے اپنے نبی دے صحابہ دے اعمال نو بیان کیتا ہے، کردار نو بیان کیتا ہے۔ اے نبی دے صحابہ توبہ کرتے نے، اللہ قرآن بنا دیندہ ہے۔ نبی دے صحابہ صدقہ کرتے نے، رب قرآن بنا دیندہ ہے۔ نبی دے صحابہ قرآن پڑھتے نے، اللہ قرآن بنا دیندہ ہے۔ نبی دے صحابہ روندے نے، اللہ قرآن بنا دیندہ ہے۔ نبی دے صحابہ اگر امر بالمعروف کرتے نے، نہی عن المنکر کرتے نے، رب قرآن بنا دیندہ ہے۔ نبی دے صحابہ جہاد کرتے نے، اللہ قرآن بنا دیندہ ہے۔ نبی دے صحابہ اللہ دی حمد کرتے ہیں، اللہ قرآن بنا دیندہ ہے۔ اور نبی دے صحابہ اگر توبہ کرتے ہیں، رب قرآن بنا دیندہ ہے۔ اور جنہ دے کردار نو، جنہ دے اعمال نو رب اپنا قرآن بناوے، تو انہاں دے متعلق آکھے انہاں دی فضیلت کی ہے، انہاں دا شان کی ہے، انہاں دا مقام کی ہے۔ لے سن قرآن وچوں سن، اللہ فرماندے نے الطائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ فرمایا میرے نبی دے صحابہ کون ہیں؟
سارے توبہ کرنے والے، ایک دی گل نہیں، دو دی گل نہیں، التائبون سارے میرے نبی دے یار کی کرنے والے، ہائے ہائے توبہ کرنے والے، العابدون میرے نبی دے سارے یار اللہ دی عبادت کرنے والے، السائحون میرے نبی دے سارے صحابہ جہاد کرنے والے، الراکعون میرے نبی دے سارے صحابہ رکوع کرنے والے، الساجدون میرے نبی دے سارے یار سجدے کرنے والے، الآمرون بالمعروف میرے نبی دے سارے یار امر بالمعروف کرنے والے، لوکاں نو چنگے کماں دا حکم دین والے، والناہون عن المنکر میرے نبی دے سارے یار برائی تو لوکاں نو منع کرنے والے، والحافظون لحدود اللہ میرے نبی دے سارے یار اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے۔ رب نے جتھے گل مکائی ہے نا کمال کر چھڑیا ہے، فرمایا وبشر المؤمنین اے میرے پیغمبر اے جننے تو آٹے صحابہ نے اے سارے مومن نے انہاں سارے آنوں میری جنت دی بشارت دے دیو، انہاں سارے آنوں میری جنت دی بشارت دے دیو۔ اے لوگی بکواس کر دے نے، اسی اللہ دی رحمت نال قرآن پڑھنے ہیں، نبی علیہ السلام دا فرمان پڑھنے ہیں۔ مشکات ایک روایت میں پڑھی تو انہوں کئی بار سنائی ہے، میرے پیغمبر علیہ السلام ایک کنویں دی منڈیر تے بیٹھے نے، کتھے بیٹھے نے؟ منڈیر دا پتہ جا کی ہوندا ہے؟ اور کنارہ کنویں دا کنارہ لتا اندر لمکا کے نا تے میرے پیغمبر کنویں دی منڈیر تے بیٹھے نے، تے دربان نے آ کے دسیا سونے ابو بکر آئے نے۔ کون آئے نے؟ ابو بکر آئے، کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ آج لوگ آندے نے او جی تسی صحابہ دیاں گلاں کیوں کردے ہو؟ اساں پہلا جمعہ حرم شریف خانے کعبے کے اندر پڑھیا، شیخ عبد الرحمن سدیس حافظہ اللہ نے جمعہ پڑھایا، اور میں بڑا خوش بھی ہویا تے حیران بھی ہویا کہ اسی کلے ہی نہیں پوری دنیا دے اتے چرچے نے۔ حضرت شیخ عبد الرحمن سدیس جمعہ پڑھایا تے اپنے جمعے چ حضرت ابو بکر صدیق دے فضائل بیان فرمائے۔ تو سانو پاکستان میں پوچھنا ہے تسی صحابہ دیاں فضیلتاں کیوں بیان کردے ہو؟ ساری دنیا دے توحید پرست میرے نبی دے پروانے صحابہ دیاں فضیلتاں بیان کردے ہیں۔ اللہ اللہ میرے نبی کنویں دی منڈیر تے بیٹھے نے، ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ، سونے ابو بکر آئے نے، فرمایا دروازہ کھول دیو تے ابو بکر نو جنت دی بشارت دے دیو۔ دروازہ کھلیا، ابو بکر اللہ دے نبی تو انو جنت دی بشارت دے رہے ہیں۔ آئے ابو بکر میرے نبی دے نال کنویں دی منڈیر تے بیٹھ گئے، پھر دروازے تے دستک ہوئی، دربان آندہ سونیا عمر فاروق آ گئے نے رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا دروازہ کھول دیو وبشرہ بالجنہ تے انہاں نوں جنت دی بشارت دے دیو۔ آئے عمر رضی اللہ، عمر تو جنت دی بشارت ہوئے، اگے آئے ابو بکر دے نال کنویں دی منڈیر تے بیٹھ گئے، پھر دستک ہوئی، محبوب جی عثمان آ گئے نے رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا دروازہ کھول دیو تو عثمان نو آکھو مصائب آن گے تسی صبر کرو گے تو انو بھی جنت دی بشارت ہے، تو انو بھی جنت دی بشارت ہے۔ حضرت عثمان آئے، آ کے دیکھیا نبی پاک کنویں دی منڈیر تے بیٹھے نے، نال ابو بکر بیٹھے نے، نال عمر بیٹھے نے، جگہ ایک سائیڈ تے ختم ہو گئی ہے، حضرت عثمان سامنے والی سائیڈ تے کنویں دی منڈیر تے بیٹھ گئے۔ صحابہ فرماندے نے اساں ایتھوں حساب لایا کہ اے چار یار نے، تین کٹھے دفن ہوں گے، چوتھا سامنے دفن ہوئے گا، تے تین یار کٹھے دفن نے،
تین یار پتا جے کتھے دفن نے؟ اور پتا جے مسجد نبوی وچوں ریاض الجنہ جو نکلی ہے نا، جنت دے باغیچے جو، تے انج مڑیے تے کھبے ہاتھ میرے پیغمبر دا او گھر ہے جتھے میرے نبی اما جی عائشہ دے نال رہندے سن۔ پہلا جاندیاں قبر آندی ہے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم، نال قبر آندی ہے سیدنا ابو بکر صدیق دی رضی اللہ عنہ، نال قبر ہے حضرت عمر فاروق دی رضی اللہ عنہ۔ ایک گھر دے اندر تین قبراں کٹھیاں نے، ایک قبر میرے مصطفیٰ دی ہے، نال قبر ابو بکر صدیق دی ہے، نال قبر عمر فاروق دی ہے، تے حضرت عثمان دی قبر اس دروازے جو جنوں باب السلام آکھیا جاندا ہے او دے جو باہر نکلی ہے تے بالکل سامنے جنت البقیع ہے جدے وچ قبر حضرت عثمان دی ہے۔ میرا نبی دنیا چ بشارتاں بھی دے گیا تے اے بھی دس گیا دفن بھی کتھے کتھے ہونا ہے، تیناں نے کٹھیاں دفن ہونا ہے، ایک نے سامنے دفن ہونا ہے، تے چارے ہی میرے نبی دے، تین ہی میرے نبی دے ساتھی نے، انہاں جنہ تیناں دی گل ویسے تے چارے ہی میرے نبی دے یار حضرت علی المرتضی رضی اللہ تعالی اسی تے کہنے ہاں اے چارے میرے نبی تے پہلی کہڑے کہڑے والا؟ صدیق عمر عثمان و علی، صدیق عمر، بولو بولو، صدیق عمر عثمان و علی، اے چارے ہی میرے نبی دے بیلی، بیلی سمجھ دیو نا یار، اے چارے ہی میرے نبی دے بیلی، پھل گلاب تے وانگ چمبیلی، اور جیڑا منتا نہیں ہے نہ چارانو شالا پیٹ دا روے گا او گلی گلی، شالا پیٹ دا ہی روے گا انشاءاللہ، رہے گا، پر اینا دی شان میں جو کمی کر سکتا نہیں کر سکتا۔ اللہ اللہ، اور توانو میں دساں اللہ توانو بھی لے جائے، او کنواں جس جگہ تے موجود سی او دے نشان آج بھی موجود نے، میں اپنی اکھاں نال ویکھ کے آیا۔ قباء جائیے نا، قباء مسجد، کیڑی قباء مسجد؟ جس قباء مسجد دے لوگاں دے متعلق میرے رب نے کی آکھے ہے؟ لمسجد اسس، اللہ دی قسم ہے اسی انج پھرنے سنا مدینے جگہ جگہ تے صحابہ دیاں یاداں، جگہ جگہ تے صحابہ دی نشان، جگہ جگہ تے صحابہ دے اثرات، خوشبو آندیاں نے اتھوں رب دی جماعت دیاں۔ لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین۔ او مسجد قباء، جس مسجد بارے میرے رب نے فرمایا سونیا او مسجد جدی بنیاد تقوی تے رکھی گئی ہے، اس مسجد کے اندر ایسے لوگ نے یحبون ان یتطہروا، جڑے طہارت نو بڑا پسند کرتے ہیں، جڑے صفائی نو بڑا پسند کرتے ہیں، جڑے پاکی نو بڑا پسند کرتے ہیں، تے سونیا انہاں نو خبر دے دیو واللہ یحب المطہرین، اے جڑے قباء والے طہارت تے صفائی نو پسند کرتے ہیں، انہاں نو دس دیو میرا رب انہاں نو پسند فرماندا ہے، اللہ انہاں نال محبت کردا ہے۔ تے قباء والے کون سن؟ میرے نبی دے، اچھی بولو، میرے نبی دے صحابہ۔ رب آندا ہے انہاں نال اللہ محبت کردا ہے، اور تو ظالمہ انہاں دے بارے زبانہ کھولنا ہے، تو بکواس کرنا ہے، تو انہاں دے تنقید کرنا ہے، جنہ دے بارے رب کہندا ہے واللہ یحب المطہرین۔ اے جڑے قباء والے پاک لوگ نے، اللہ انہاں نال محبت کردا ہے۔ اور اس قباء مسجد چوں باہر نکلی ہے نا، تے اوتھے اج بھی اس کنویں دے اثرات موجود نے، جس کنویں دی منڈیر تے بیٹھ کے میرے نبی نے ابو بکر تے عمر تے عثمان نو جنت دیاں بشارتاں دتیاں نے۔
کون میرے نبی دے یار، کون صحابہ؟ میں جڑی شروع دے اندر آیت پڑھی ہے نا، یہ آیت دی میں وضاحت کرا دے بعد مقامہ وقت ختم ہو گیا ہے۔ اللہ فرماتے ہیں وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلہم ولیمکنن لہم دینہم الذی ارتضی لہم ولیبدلنہم من بعد خوفہم امنا یعبدوننی لا یشرکون بی شیئا ومن کفر بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ فرماندے نے اللہ نے تواڈے وچوں جڑے ایمان والے نے، تواڈے وچوں ہن اے رب جنہاں نو کہہ رہا ہے تواڈے وچوں جڑے ایمان والے نے، او تواڈے وچوں او کون سن؟ او میرے نبی دے سارے کون سن؟ صحابہ سن۔ او اس وقت دے مسلمان سن جدوں قرآن اتر رہا سی۔ اللہ فرماتے نے جڑے تواڈے وچوں مومن نے، اللہ نے انہاں نال وعدہ فرما لیا ہے۔ اللہ کا وعدہ فرمایا ہی، فرمایا اللہ یستخلفنہم فی الارض، اللہ انہاں نو زمین وچ خلافت دے گا، اللہ انہاں نو زمین وچ حکومت دے گا، اللہ انہاں نو زمین دے اندر استحکام عطا فرمائے گا۔ لا یستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلہم، جویں تواڈے تو پہلے مومناں نو اللہ نے زمین دے اندر استحکام عطا فرمایا، خلافت تے حکومت دتیاں، اے جڑے تواڈے وچوں مومن ہون گے اللہ انہاں نو بھی خلافت عطا فرمائے گا، انہاں نو بھی حکومت عطا فرمائے گا۔ اور رب کرے گا کی؟ فرمایا وَلَا يُبَدِّلَنَّهُمْ مِن بَعْدِ خَوْفِهِمْ امنا، اللہ انہاں دے دین نو زمین دے اندر جگہ عطا فرمائے گا اور انہاں دے خوف نو امن دے اندر تبدیل فرما دے گا۔ اور انہاں دی نشانی کی ہوئے گی؟ یعبدوننی لا یشرکون بی شیئا، اور صرف میری ہی عبادت کرتے ہوں گے، میرے نال کسے نو شریک نہیں ٹھہراندے ہوں گے۔ حضرات آؤ میں دساں، اے رب نے جنہاں نال وعدہ کیتا او لوگ کون سن؟ میرے نبی تو بعد خلیفہ کون بنے؟ جنہیں پتا جے تو آنو تے بولو ہاں کون بنے؟ میرے نبی تو بعد خلیفہ کون بنے؟ ابو بکر تو بعد خلیفہ کون بنے؟ حضرت عمر تو بعد خلیفہ کون بنے؟ حضرت عثمان تو بعد خلیفہ کون بنے؟ حضرت علی تو بعد خلیفہ کون بنے؟ حضرت حسن تو بعد خلیفہ یا بادشاہ یا حاکم، اگر تو خلیفہ نہیں مانتا حاکم وقت ہی من لے، حاکم کون بنے؟ حضرت امیر معاویہ۔ حضرت امیر معاویہ نے بھی اپنے دور دے اندر پوری زمین جتھوں تک حکومت 64 لاکھ مربع میل تک اس ساری سرزمین دے نظام کدا نافذ کیتا؟ رب دے قرآن دا کیتا، آمینہ دے لال دے فرمان دا کیتا۔ اس ساری زمین تے بادشاہت کیڑے دین دی سی؟ دینے بولو دینے۔ ہن اللہ آندا ہے میں تواڈے جو مومناں نال وعدہ کر لیا، تانوں حکومت دیاں گا، خلافت دیاں گا، تواڈے دین نو زمین وچ جگہ دیاں گا، اور میں جناب خوف تو امن نو، میں خوف نو امن وچ بدل دیاں گا، اور انہاں دی نشانی یہ ہوئے گی اے میری ہی عبادت کرتے ہوں گے، میرے نال کسے نو شریک نہیں بنان گے۔ ابو بکر صدیق دا دور آیا، خوف امن وچ بدلیا، مضبوط دین اسلام ہویا، اور جناب خلیفہ ابو بکر بنے۔ حضرت عمر کا دور آیا، خلافت عمر دیئے، دین وقتا جا رہے ہیں، حکومت اسلامیہ مضبوط ہوتی جا رہی ہے۔ دور حضرت عثمان دا آیا، خلیفہ عثمان بنے، اور دور جناب عثمان دے، خلافت اسلامیہ وقتی جا رہی ہے، دین مضبوط ہوتا جا رہے ہیں۔ حضرت علی کا دور آیا، خلافت حضرت علی دیئے، دین مضبوط ہویا۔ حضرت حسن کا دور آیا، دین جناب خلافت حضرت حسن دیئے، دین مضبوط آیا۔
حضرت امیر معاویہ کا دور آیا، خلافت حضرت امیر معاویہ دی ہے، اور سمندر پار تک جھنڈے کٹے جا رہے ہیں تے دین اسلام دے کٹے جا رہے ہیں۔ اللہ آندا ہے سارا کام کرنے والے کون ہون گے؟ مومن۔ کون ہون گے؟ وعد اللہ الذین آمنوا، بولو کی لفظ ہے؟ کچھ ہی بولو کی لفظ ہے؟ پتہ لگا جنہ کولو اللہ نے دین دے غلبے دا کم لیا ہے، جنہ نو خلافتاں تے حکومتاں دتیاں نے، سارے مومن سن۔ اے سارے بولو، جیڑا انہاں دے ایمان دے شک کردے آپ بے ایمان بن جاندا ہے۔ کیوں؟ صحابہ دے متعلق اللہ نے قرآن وچ آکھیا ہے، منافقاں نے صحابہ نو آکھیا ہے بے وقوف نے، اللہ نے آکھیا الا انہم هم السفہاء، میرے نبی دے صحابہ نو بے وقوف کہن والے آپ بے وقوف نے۔ آپ کی نے؟ ہن جیڑا میرے نبی دے صحابہ نو بے ایمان کہندا ہے قرآن دے قانون دے مطابق آپ کی ہے؟ بولو، جیڑا نبی دے صحابہ نو معاذ اللہ فاسق فاجر کہندا او آپ بولو کی ہے؟ فاسق فاجر۔ اور جیڑا نبی دے صحابہ تے لعنتاں پاندا بولو او آپ کی ہے؟ لعنتی ہے۔ جیڑا میرے نبی دے صحابہ نو جہنمی کہندا ہے، نبی دے تے سارے صحابہ جنتی نے، او آپ بولو کی ہے؟ جہنمی ہے، جہنم دا ایندھن بنے گا۔ شاگردی جنہاں نے پیارے دی کی دی، عمر ساری اندر نظارے تے پیتی، نظارے تے پیتی، اشارے تے پیتی، نبی دے محمد دے پیارے دیوارے تے پیتی صلی اللہ علیہ وسلم۔ نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی، نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی، اور راتاں دے ساتھی، نہاران دے ساتھی، سفر حضر تے غاران دے ساتھی، اور زندگی دے ساتھی، مزاران دے ساتھی۔ کنے ستے نے میرے نبی نا مزارے چھے؟ ابو بکر تے عمر۔ احد میں میدان وال جائیے نا، کتل جائیے؟ اللہ تو انہوں لے جائے۔ راہ بچ جاندیاں کھبے آتے ایک مسجد ہوندی ہے، وہ مسجد اس جگہ تے بنائی گئی ہے جتھے احد بچ جاندیاں منافقاں نے میرے پیغمبر نو آکھیا اساں تے تواڈے نال نہیں جانا، اسی واپس ٹر چلے جائے۔ 1000 دا لشکر لے کے میرے نبی نکلے، 300 منافق اس مقام تو واپس ہو گئے، باقی کنے رہ گئے؟ 700۔ تھوڑا جی آگے گئے نا تے ایک اور مسجد ہوندی ہے، تے میرے پیغمبر نے اتھے پھر پڑاؤ کیتا، فرمایا صحابہ او 300 ٹر گئے نے، تو آڈے جو جیڑا جانا چاہتا ہے جا سکتا ہے، مینوں مشورہ دیو اگے جانا چاہیے کہ نہیں جانا چاہیے۔ وہ جس جگہ تے میرے نبی نے صحابہ کو مشورہ لیا اتھے آج مسجد بنی۔ صحابہ نو میرے نبی نے پوچھا تہاڈا کی خیال ہے؟ وہ 300 تے ٹر گئے نے پیچھاں، تہاڈا کی خیال ہے اگے جانا چاہیے کہ نہیں؟ صحابہ آندے نے جی اللہ دے نبی جانا چاہیے۔ میرے پیغمبر نے پھر پوچھیا بھائی میں پوچھ رہا اگے جانا چاہیے کہ نہیں؟ انصاری صحابیاں دا ایک سردار اٹھیا رضی اللہ تعالیٰ عنہ، اٹھ کے آندا سونیا انج لگدا جی میں تسی سانوں کچھ پوچھنا چاہ رہے ہو، فرمایا ہاں تسی دسو، کیونکہ اسی ہجرت کر کے تواڈے کول ہی آئے ہاں، تواڈے شہر وچ آیا، تسی دسو سانوں اگے جانا چاہیے یا پیچھے مڑ جانا چاہیے؟ کیونکہ بندے تھوڑے رہ گئے ہیں، 700 بندہ رہ گیا، مقابلے تے مشرک 3000 ہے، دسو کی کرنا جے؟ تے انصار صحابہ فرماندے نے محبوب جی اسی بنی اسرائیلیاں ورگے نہیں، جنہ موسیٰ علیہ السلام نو آکیا اذهب انت وربک فقاتلا انا ہاہنا قائدون، موسیٰ جا
تو اپنے رب نو نال لے جا تے جا کے کافراں نال لڑ، جدوں فتح ہو جائے گی سانو بلا لئی، اسی بھی آ جاواں گے۔ فرمان لگے انصاری صحابی سونے اسی بنی اسرائیلیاں ورگے نہیں، اسی نہیں آکھاں گے جاؤ تسی جا کے لڑو، جدوں فتح ہو جائے گی تے سانو بلا لیا جے۔ سونیا تسی سانو سمندراں چ بھی اگر واڑ دیو گے اسی وڑ جاں گے، سونیا جتھے تہاڈا پسینہ ٹکے گا اسی اوتے خون بہا دیاں گے۔ میرے نبی خوش ہو گئے، میرے نبی فرمایا چلو پھر چلیے کہ پھر میرے نبی گئے، جنگ کی تھی تے رب نے فتح عطا فرمائی۔ احد دے پہاڑ دے تھلے نا جتھے میرے نبی نے جنگ تو فارغ ہو کے عصر دی نماز ابو بکر و عمر دے نال پڑھی، آج بھی وہ جگہ اتھے موجود ہے، انہوں ول دیتا گیا ہے، محفوظ کر دیتا گیا ہے، اور اتھے موقع مل جائے اساں اتھے زور دی نماز جا کے ادا کی دی تے خیال ہے سی یا اللہ اس جگہ تے تیرے نبی دے قدم لگے نے، اس جگہ تے تیرے نبی نے سجدے کیتے نے، اللہ ساڈے بھی سجدے قبول فرما لے۔ حضرات میرے نبی دے اور صحابہ جنہ سفر و حضر دے اندر دن رات دے اندر ہر موقع دے میرے نبی دے قدم نال قدم ملا کے جہاد کیتے، جانا قربان کیتیاں نے۔ آج جڑا انہاں دے متعلق زبان کھولے گا اللہ دی قسم جہنم ایندھن بن جائے گا۔ وہ اس لیے تو اسی کہنے ہیں نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی اور راتاں دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر حضر تے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، نبی دے ساڈا عقیدہ سن میں اعلان کر کے عقیدہ بیان کرنا، نبی دے صحابہ نو جو مندہ سنا سی اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، اللہ دی قسم ہو جہنم نو جاسی۔ اللہ مینوں تانوں صحابہ نو اللہ ہر ویلے دعاواں چ یاد رکھن دی توفیق عطا فرمائے، انہاں دیاں عظمتاں دے جھنڈے بلند کرن دی توفیق عطا فرمائے، اور انہاں واسطے رب نے آکھا دعا کریا کرو ربنا اغفر لنا والی اخواننا الذین سبقونا بالایمان، اللہ جے ساڈے تو پہلا ایمان سبقت لے جا چکے نے سب نو معاف فرما دے۔ اے دعا کرنی ہے، کٹے نہیں کھولنے جڑے اساں اج کھولے نے، انہاں تے تنقید نہیں کرنی، انہاں دے حق وچ دعا کرنی، اللہ دا حکم ہے۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان اللہ۔